الصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. واجب الاحترام سامعین محترم حضرات، حمد و ثنا اور درود مصطفیٰ دے بعد صاحبوں اور عزیز ساتھیوں، اس دنیا دے اندر جتنے بھی لوگ آئے انہاں دے اندروں افضل ترین اعلیٰ ترین جماعت نبیاں دی جماعت ہے، اور پھر سارے نبیاں دے اندروں سب نالو افضل سب نالو اعلیٰ میرے اور آپ دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی ہے. اور پھر نبی پاک علیہ السلام دے صحابہ کرام سب نالوں افضل سب نالوں اعلیٰ اس امت دی اندروں سب نالوں افضل ترین جماعت صحابہ دی ہے. بات مختصر کرا، نبی پاک علیہ السلام دے بعد صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے اندروں اگر کسی نو شان ملے ہے، اگر کسی نو مقام ملے ہے، انہاں دا نام حضرت سیدنا ابو بکر صدیق. پڑھو ہاں بلا کی پڑھنا ہے، رضی اللہ تعالی عنہ. نبی پاک علیہ السلام دے بعد اگر کسی دا نام آئے گا انہاں دا نام سیدنا صدیق اکبر ہے. نبی پاک علیہ السلام دے بعد اگر کسی دا نمبر ہے تو او حضرت سیدنا صدیق اکبر نے نبی پاک دی زندگی دی اندر میرے نبی دے مسلح تے کھڑے ہو کے نماز پڑھان والے حضرت سیدنا صدیق اکبر. سب پڑھو رضی اللہ تعالی عنہ. آئیے ذرا اللہ دا قرآن سننا. اللہ پاک نے اپنے قرآن پاک دی اندر اس بات دا اعلان فرمایا ہے. آوازوں دیئے مولا فرماندے نے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون.
اللہ رب العالمین فرماندے نے او ذات جیڑی حق لے کے آئی ہے تے او ذات جن نے اس حق دی تصدیق کیتی ہے اللہ فرماندے نے اولائکا ہم المتقون اے متقین اے پرہیزگار نے میں صدقے تے قربان جاواں حق لے کے اون والے آمینہ دے لال علیہ السلام نے اس حق دی تصدیق کرنے والے حضرت ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ آئیے نظر غور کرنا اللہ پاک دے قرآن پاک دا ایک اور مقام سماعت فرمانا نبوت دے بعد نمبر پھاب دے صداقت داوے نبی دے بعد نمبر پھاب دے صدیق داوے رضی اللہ تعالی عنہ اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا اللہ رب العالمین فرمان دینے جس بندے نے اللہ دے رسول دی اطاعت کی تھی اللہ دے رسول دے آنکھیں لگ گیا جیڑا بندہ اللہ دے رسول دے حکمانو منن لگ گیا اللہ فرمان دینے اسی اس بندے نو جنت دے اندر اونا لوگاں دا ساتھ عطا کر دیاں گے انعم اللہ علیہم جنہ تے اللہ پاک نے اپنا انعام کیتا وے اللہ فرمان دینے اسی اپنے انعام یافتہ بندیاں دا اونا لوگاں نو ساتھ دے دیوانگے جیڑے اللہ دے رسول دی اطاعت کرنگے اللہ جی اے کوٹ اسلام دے رہن والے سوال کر دینے انعام یافتہ لوگ کون نے اللہ فرمان دینے من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ فرمان دینے میں جنت دے اندر او نانو نبیاں دا ساتھ دے دے مانگا میں رب جنت دے اندر او نانو صدیقین دا ساتھ دے دے مانگا میں رب جنت دے اندر او نانو شہداء دا ساتھ دے دے مانگا نیک لوگاں دا ساتھ دے دے مانگا اے ساریاں گلنا کر کے نا اگے اللہ آپ ہی فرمان دینے وَحَسُنَ أُولَئِكَ رفیقا اللہ فرمان دینے کڈا چنگا او ساتھ ہے جنہاں نبیاں دا ساتھ مل جاوے کڈا چنگا او ساتھ ہے جنہاں صدیقین دا ساتھ مل جاوے کڈا چنگا او ساتھ ہے جنہاں شہداء تے نیک لوگاں دا ساتھ مل جاوے اللہ اللہ تے مشہور تے اے یہ نا حضرت ابو بکر آئے حضرت ابو بکر گئے حضرت ابو بکر نے انج کیتا لیکن انہا دا اصل نام عبداللہ حضرت ابو بکر دا اصل نام کی ہے بولو سارے یار اصل نام کی ہے عبداللہ کنیت انہا دی ابو بکر ہیں اور دو لقب اللہ دے نبی نے عطا فرمائے نے ایک لقب عتیق دا ایک لقب صدیق داوے میں صدقے تے قربان جاواں عتیق دا لقب بھی اللہ دے نبی نے عطا فرمائے ہیں عتیق انہوں کہندے نے جنہوں اللہ پاک جہنم تو آزاد کر دین میں پھر کہاں گا حضرت
ابو بکر اونے جنہاں نو اللہ پاک نے جہنم تو آزاد کر دیتا وے، جہنم تو آزادیاں عطا فرما دیتیاں نے۔ دوسرا لقب صدیق دا وے، حضرت ابو بکر نے کلمہ پڑھن تو پہلے بھی کدی جھوٹ نہیں بولے لیکن صدیق دا لقب کی میں ملے آوے۔ میرے نبی معراج تے گئے نے، 7 آسماناں دی سیر کیتی ہے، جنت دی سیر کیتی ہے۔ میرے نبی واپس آ رہے نے، نال حضرت جبرائیل نے۔ میرے نبی فرماندے نے اے جبرائیل گل بڑی وڈی ہے کہ بیت اللہ تو لگ کے مسجد اقصی تو 7 آسماناں دی سیر پھر جنت دی سیر۔ جبرائیل گل بڑی وڈی ہے تے جدوں میں صبح دنیا تے جا کے لوکاں نو دساں گا میری گل کیڑا منے گا، میری گل دا یقین کون کرے گا؟ تے جناب جبرائیل عرض کردے نے سونیا محبوبہ پریشان کیوں ہوندے ہو؟ اور کوئی نہ منے ابو بکر تے منے گا نا سونیا، اور کوئی نہ منے ابو بکر تے منے گا نا۔ واقعی ابو بکر نے من کے وکھا دیتا وے۔ میرے نبی انج دن چڑھے آوے اپنے گھر والیاں نو دسیا حضرت ام ہانی دے گھر دے اندر نے تے حضرت ام ہانی عرض کر دیاں نے سونیا محبوبہ اے گل باہر نہ کسے نو جا کے دسیا کہ میں مکیوں بیت اللہ تو لگ کے مسجد اقصی ویکھ آیا، 7 آسماناں دی سیر کر آیا، باہر نہ جا کے دسیا جے تہاڈی گل کسے نہیں مننی۔ میرے نبی باہر نکلے نے، سامنے ابو جہل بدبخت کھڑا ہے، انہوں اگے ہی موقع دی تلاش ہے بے ایمان نو کوئی گل لبے تے میں معاذ اللہ محمد دی بے عزتی کراں۔ اللہ اللہ میرے نبی گزرن لگے تے کہندا ہے سنا بھائی محمد کوئی نویں تازی پڑھو سارے صلی اللہ علیہ وسلم، سنا کوئی نویں تازی گل تے نبی پاک فرماندے نے ابو جہل نویں سنیاں تے میری گل سن لے، میں راتی بیت اللہ تو مسجد اقصی دی سیر کر آیا، او ایتھے ہی بس نہیں 7 آسمانہ دی سیر کر آیا، جنت دی سیر کر آیا۔ ابو جہل کہندا ہے محمد پڑھو یار صلی اللہ علیہ وسلم، اگر میں 2-4 بندے لے کے آواں تے پھر بھی ایو ہی گل کرو گے؟ تے نبی پاک فرماندے نے اے ابو جہل تو 2-4 بندیاں دی گل کرنا ہے، تو 2-4 بندیاں دی گل کرنا ہے، اے گل تے پوری دنیا تے پھیلنی ہے، اے گل تے پوری دنیا تے پھیلنی ہے۔ اللہ اللہ ہن ایتھوں ٹرے ہے حضرت ابو بکر وال پڑھو رضی اللہ تعالی عنہ وال گیا وے تے ذہن دے اندر سوچدا جا رہے ہیں آج یار نو یار تو جدا کرن دا موقع مل گیا وے، آج غلط فہمیاں پیدا کرن دا موقع مل گیا وے، انج ہو ہی نہیں سکدا، ایڈی وڈی گل ہے۔ ابو بکر بغیر سوچے اس گل دی تصدیق کر دے، آیا حضرت ابو بکر دے کول تے کہندا ابو بکر مینوں ایک گل دا جواب دے۔ ہاں پوچھ ابو جہل۔ ابو بکر اگر کوئی بندہ آکھے میں راتی بیت اللہ تو مسجد اقصی گیا ہاں، 7 آسمانہ دی سیر کر کے آیا، جنت دی سیر کر کے آیا، گل منن وچ اوندی ہے تے حضرت ابو بکر فرماندے نے ابو جہل کوئی عام بندہ جائے 7 آسمانہ دی سیر کر کے آئے راتوں رات عقل نہیں ماندی، ابو جہل عقل نہیں ماندی تے ابو جہل بول دے کہندا ابو بکر تو آنا عقل نہیں ماندی، عقل واقعی نہیں ماندی، پر اے گل یاد رکھی اے گل کسے عام بندے نہیں کیتی، تیرے نبی محمد نے کیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ حضرت ابو بکر فرماندے نے اوے ابو جہلہ بدبختہ اگر تو کسے عام بندے دی گل کردا عقل واقعی نہیں سی مان دی، اگر ایک گل میرے نبی نے کی تھی ہے اللہ ایک رات کی 1 منٹ وچ اپنے نبی نو لے جا بھی سکدا ہے تے لے آ بھی سکدا وے۔ حضرت ابو بکر نے اس گل دی بغیر تحقیق تو تصدیق کر دیتی ہے، اللہ دے نبی نے صدیق دا لقب عطا فرما دیتا وے۔
اللہ اللہ آئیے نا ذرا غور کرنا تے حضرت ابو بکر مسلمان ہوئے نے بغیر تحقیق دے مسلمان ہوئے نے میرے نبی دے بچپن دے یار نے تے میرے نبی نو نبوتہ ملیاں نے میرے آقا فرمان دے نے اے ابو بکر اللہ پاک نے میں نو نبی بنا دیتا وے تے حضرت ابو بکر نے دوجی گال نہیں کی تھی نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے حضرت ابو بکر نے دوجی گال نہیں کی تھی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے اور یار اے تے خاندانی بڑا آلینا اے تے خاندانی بڑیاں شانہ والا اے تے خاندانی بڑیاں عظمتاں والا وے باپ ابو قحافہ ہے جدوں مکہ فتح ہویا نا حضرت ابو بکر نے اپنے باپ نو کندیاں تے اٹھایا لیکن نبی پاک دے کول آ گئے نے تے عرض کر دے نے سونیا محبوبہ ہیلو میرے ابو نو کلمہ پڑھا کے مسلمان کر لو تے میرے نبی فرمان دے نے اے ابو بکر ایویں ابو نو تکلیف دیتیاں تو مینو آکھ دیندا ابو بکر میں گھر آ کے کلمہ پڑھا جاندا ابو بکر تو مینو دس دیندا میں گھر آ کے تیرے باپ نو کلمہ پڑھا دیندا او یار کوٹ اسلام دے رہن والے ہاں ایویں دیاں گلاں تے بندہ اوتھے ہی کر دینا جتھے محبتاں گہریاں ہون جتھے پیار زیادہ ہووے اللہ اللہ آئیے نا ذرا غور کرنا ایک گھرانہ ہی بڑی شان والا وے حضرت ابو بکر آپ بھی صحابی نے بیوی ام رومان بھی صحابیہ نے بیٹی عائشہ صحابیہ بھی ہے نبی پاک دی بیوی ہے تے ام المومنین مومنہ دی ماں میں اللہ اللہ آئیے نا ذرا غور کرنا ایک دن میرے اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر تشریف فرمانے اما جان سیدہ عائشہ صدیقہ پڑھو رضی اللہ تعالی عنہ دے کرنے رات دا وقت آسمان تے ستارے نے آسمان ستاریاں نال پریا ہویا ہے تے حضرت اما جان عائشہ رضی اللہ تعالی عنہ سوال کر دیا نے اے اللہ دے نبی جی اے ذرا آسمان والے ویکھو ستارے ہی ستارے نے گنتی تو باہر نے کیا انیاں میں کسی دیاں نیکیاں ہیں انیاں نے کسی دیاں نیکیاں ہیں ستاریاں جنیاں تے میرے آقا مسکرائے تے میرے نبی فرمان دے نے ہاں عائشہ انیاں نیکیاں میرے عمر دیاں نیکیاں نے تے حضرت عائشہ چپ کر گئیاں تے نبی پاک نے بھی محسوس کیتا تے میرے آقا پوچھ دے نے عائشہ چپ کر گئیے گل نہیں کر دی تے حضرت عائشہ کر دیاں نے سونیا محبوبہ میں تے تاں سوال کیتا سی تسی میرے باپ ابو بکر دا نہ لو گے اگر انیاں نیکیاں عمر دیاں نے تے میرے باپ دیاں نیکیاں کتھے گئیاں میرے ابو بکر دیاں نیکیاں کتھے گئیاں تے نبی پاک مسکرائے تے میرے آقا فرمان دے نے عائشہ پریشان کیوں نہیں ہے عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے تیرے باپ دی او غار والی رات ایک پاسے عمر دی ساری زندگی دیاں نیکیاں مل کے تیرے باپ دی ایک رات دا مقابلہ نہیں کر سکدیاں اللہ اللہ میں صدقے تے قربان جاواں میرے نبی فرمان دے ہونگے نی کیڑے پاس دل نو تو لے گئی اے شان نی کیڑے پاس دل نو تو لے گئی اے شان تے کنا خیالاں چھپے گئی اے شان تیرے باپ صدیق کھٹی جو کٹی میرے نال وچگار ایک رات کٹی عمر دیاں نیکیاں سن کے نہ کابر او ساریاں ایک رات دہن برابر عائشہ پریشان نہ ہو عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے تیرے باپ ابو بکر دی او ایک نیکی ایک پاسے میں صدقے تے قربان جاواں نبی دے بعد نمبر صدیق داوے ایک دن نبی پاک نہ کسے سفر تے جان لگے نے ایک
ایک عورت آئی مسئلہ پوچھن واسطے تے میرے نبی فرماندے نے اے بی بی ہن اسی سفر تے جان لگے ہاں تے تو پھر آ کے میرے کولوں مسئلہ پوچھ لیں تے بی بی کہندی ہے سونیا محبوبہ اگر میں پھر آواں تسی نہ ہو تسی اپنے رب دے کول چلے گئے ہو تسی فوت ہو گئے ہو تے میں پھر کدے کولوں مسئلہ پوچھاں تے میرے نبی فرماندے نے اے بی بی تو پھر آویں میں نہ ہوا میرے یار ابو بکر کولوں مسئلہ پوچھ لیں میں صدقے تے قربان جاواں نبی دے بعد نمبر صدیق داوے تے اگر عمل دے اندر بھی دیکھیا جاوے عمل دے اندر بھی نبی تو بعد پہلا نمبر کی داوے بولو سارے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آئیے نا ذرا غور کرنا ایک دن میرے اور آپ دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انج مسجد نبوی دے اندر تشریف فرمانے میرے نبی دے صحابہ کرام بھی بیٹھے ہوئے نے میرے نبی آپ نے صحابہ نو سوال کر دینے اے میرے صحابہ من اصباح منکم اليوم صائمن اے میرے صحابہ مینوں تے دسو اج تواڈے وچوں روزہ کنے رکھیا سی حضرت ابو بکر اپنا بازو کھڑا کر دینے سونے آج میں روزہ رکھیا سی میرے نبی دوسرا سوال کر دینے من اطعم منکم اليوم مسکینا اے میرے صحابہ تواڈے وچوں اج مسکین نو کھانا کنے کھلایا حضرت ابو بکر اپنا بازو کھڑا کر دینے سونیا میں مسکین نو کھانا بھی کھلایا وے نبی پاک تیسرا سوال کر دینے من تابعا منکم اليوم جنازتن آج تواڈے وچوں کوئی جنازہ کنے پڑے آوے حضرت ابو بکر بازو کھڑا کر دینے سونے آج میں جنازہ بھی پڑے ہیں میرے نبی چوتھا سوال کر دینے من آدھا منکم اليوم مریضن تو آڈے وچوں آج بیمار دی بیمار کرسی کنے کیتی ہے میرے ابو بکر نے بازو کھڑا کیتا ہے سونیا اے چارے کام میں کر کے آیا تے میرے نبی ہن اپنی نبوت والی زبان نو حرکت دین دینے تے میرے آقا فرمان دینے مجتا مانا فی مریئن اللہ داخل الجنہ اللہ داخل الجنہ مجتمعنا فی مریئن اللہ داخل الجنہ اللہ دے نبی فرمان دینے اے میرے صحابہ سن لو جدے اندر اے چار عمل پائے جان اللہ پاک ایسے بندے نو اپنی جنت وچ داخل کر دے گا اللہ پاک ایسے بندے نو اپنی جنت وچ داخل کر دے گا پھر میں کہاں گا حضرت ابو بکر جنتی نے حضرت ابو بکر اونے جنہاں نو دنیا تے ٹر دیاں جنت دے سرٹیفکیٹ مل گئے نے اللہ اللہ حضرت ابو بکر جنتی نے تے کون حضرت ابو بکر جنہاں دے بارے نبی پاک نے فرمایا اے لوگوں اے صحابہ جنہیں جنہیں میرے تے کوئی احسان کیتا ہے میں ساریاں دے احسانہ دے بدلے دے چکے ہیں پر ابو بکر دے میرے تے احسان ہی انہیں نے میں اے دے بدلے نہیں دے سکتے کل قیامت والے دن میں رب کو نہیں ابو بکر دے احسانہ دا بدلہ لے کے دیواں گا اللہ اللہ حضرت ابو بکر نو نبی پاک دا ساتھ ملے آوے دنیا ویچ بھی رہے نے نبی پاک دے نال نال رہے نے تے آج بھی ویکھو نہ جا کے آج بھی قبر ویچ آرام فرما رہے نے تے میرے نبی دے نال ہی نے روزے ویچ میرے نبی دے نال نے اللہ اللہ میرے نبی نو ہجرت دا حکم مل گیا ہے میرے نبی کروں نکلے نے اللہ نے حکم دیتا ہے اے میرے ہاں سونیا محبوبہ ان مکہ چھاڑ دیو مدینے دے اندر چلے جاؤ میرے نبی آپ نے کروں نکلے نے ابو بکر دے دروازے تے آ جاندے نے اللہ اللہ میں صدقے تے قربان جاواں حضرت ابو بکر نو آمینہ دے لال علیہ السلام فرما دے نے
اے ابو بکر ہجرت دا حکم آ گیا اللہ نے فرمایا ہن مکہ چھڑ دیو سونے محبوبہ حکم تے تو آنڈے واسطے آیا ہے میرے واسطے کی حکم ہے تے نبی پاک فرماندے نے اے ابو بکر اللہ پاک نے میرے ہجرت دے سفر دا تینوں ساتھی بنا دیتا اللہ پاک نے تینوں ساتھی بنا دیتا وے اللہ اللہ ابو بکر تیاریاں کر لین ہجرت جانا میں اللہ اللہ میں صدقے تے قربان جاواں میرے نبی آ کے آندے ہونگے کار یار صدیق تیاری ساڑی ازلا تو ہے یاری کہو سبحان اللہ بس آخری باتاں کار یار صدیق تیاری ساڑی ازلا تو ہے یاری ہجرت دی منزل پاری کار یار صدیق تیاری تے میری حاضر آقا جانے جند جان کرا قربان میری حاضر آقا جانے جند جان کرا قربان میرے واس وچ نہیں انکاری ساڑی ازلا تو ہے یاری تے تواڈا پار صدیق اٹھاوے توانو کوئی تکلیف نہ آوے تواڈا پار صدیق اٹھاوے توانو کوئی تکلیف نہ آوے تواڈی بن جاواں اسواری ساڑی ازلا تو ہے یاری تے کیوں سوج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے 3 میل دی چڑھ سا چاڑی ساڑی ازلا تو ہے یاری تے ذرا ٹھہرو تسی سرکارے پہلے صاف کرے سانگارے ذرا ٹھہرو تسی سرکارے پہلے صاف کرے سانگارے مینو جان تواڈی پیاری ساڑی ازلا تو ہے یاری تے حضرت ابو بکر فرماندے نے سونیا محبوبہ ہر مشکل سر تے چاساں میں تے لگیاں توڑ نباساں ہر مشکل سر تے چاساں میں تے لگیاں توڑ نباساں میں صدقے لکھ لکھ واری ساڑی ازلا تو ہے یاری تے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا حضرت ابو بکر دنیا تے بھی رہے میرے نبی دے نال نال رہے میرے نبی دے ساتھی رہے آج روزے دے اندر بھی میرے نبی دے نال نے دعا کرو اللہ پاک صحابہ کرام دا شان مقام عظمت سمجھن دی اور اونا دے نقش قدم تے چل دی اللہ سانو توفیق عطا فرمائے جنہ چر اللہ زندہ رکھے زندگی اسلام والی اور موت اللہ ایمان والی نصیب فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین